اج لوگ رب رب بھی کردے نے، داتا لاہور مندے نے، رب رب کردے نے، گنج بخش جناب پاک پتن مندے نے، رب رب کردے نے، پتر لین سلطان باہو جاندے نے، رب رب کردے نے، پتر لین اجمیر جاندے نے، رب رب کردے نے، پتر لین گجرات جاندے نے، رب رب کردے نے، مشکلہ حل کروان واسطے کوئی کسی جگہ تے جا رہے ہے، حاجت روائی واسطے کوئی کسی جگہ تے جا رہے ہے، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا وا او جیڑا در در تے جا کے اپنی جبین نیاز نو چکاندا اونے لفظ رب نو سمجھیا نہیں، رب دا معنی جانیا نہیں، اس کائنات دے اندر، اس آسمان دے تھلے، اس زمین دے سینے دے اتے، پوری دنیا دے اندر اس وعدے تے قائم تینوں نظر آئے گا کہ آج اہل حدیث نظر آئے گا۔